سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک بآواز بلند الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين بلغ الغلا بكماله كشف الدجى بجماله حسن جميع خصاله صلوا عليه وآله يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قولنا إننا في بارغ من مغرب خذ يدي ساحلنا شكارنا إمدادكم حضرت جغم آزادكم دار دین و دنیا شادکن یا غوث اعظم دستگیر گنج بخشے فیض عالم مظہر نور خدا نام سارا پیر کامل کاملارا رہنما یا صاحب الجمال یا سید البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الصداع كما كان حقه بعد الهدى بذل قصة مختصر ارشاد جانا لگدا محال ہے ارشاد جانا لگدا محال میرے نبی دا بکھرا کمال ارشاد جانا لگدا محال میرے نبی دا بکھرا کمال تلیاں نو چمیاں روح الامین تلیاں نو چمیاں روح الامین تلیاں نو چمیاں روح الامین آنکھیں بلانا خود ذوالجلال آنکھیں بلانا خود ذوالجلال میرے نبی دا بکھرا کمال ارشاد جانا لگدا محال میرے نبی دا بکھرا کمال اسرا دی آیت دس دیے شاکر اسرا دی آیت دس دیے شاکر اسرا دی آیت دس دیے شاکر سونے دی کدرے نہ کوئی مثال سونے
अरशां ते जाना लगदा महाले, अरशां ते जाना लगदा महाले, मेरे नबी दा बखरा कमाल। अल्लाह ताला दी हमदो सलात बाद आका इनामदार मदीने दे ताजदार अहमद मुख्तार शब असरा दे दूल्हा मालके हर दो सरा अहमद मुजतबा जनाबे मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु तआला अलैहि व आलिहि वसल्लम दी बारगाह आलिया दे अंदर हदिया नजराना दुरूद व सलाम पेश करने तो बाद नहायत ही वाजिब अल एहतराम दोस्तों बुजुर्गों दी साथियों अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। दोस्तान दी एहतशाम अज दा जुम्मतुल मुबारक रजबुल मरजब शरीफ दा दूसरा जुमा है और अल्हम्दुलिल्लाह आज 9 तारीख है। यो महीना है जिस महीने दे अंदर ताजदार हलअता हजरत सैयदना अलीउल मुर्तज़ा करमल्लाहु वजहुल करीम दी विलादत बासआदत हुई। यो महीना है जिस महीने दे अंदर हजरत सैयदना इमाम मोहम्मद बाक़िर रज़ी अल्लाह तआला अन्हु दी विलादत बासआदत हुई। यो महीना है जिस महीने दे अंदर नबी करीम रऊफ़ुर रहीम शाफ़िए महशर मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु तआला अलैहि व आलिहि वसल्लम नु अल्लाह रब्बुल इज़्ज़त ने मौजज़ाए मिराज अता फरमाया। रजबुल मरजब शरीफ दी 26 तारीख गुजार के रात जड़ी 27 भी नहीं आती है, इस 27 रजबुल मरजब दी रात तुहाडे ते मेरे लजपाल आका सल्लल्लाहु तआला अलैहि व आलिहि वसल्लम नु अल्लाह रब्बुल आलमीन ने मौजज़ाए मिराज अता फरमाया। नबी करीम सल्लल्लाहु तआला अलैहि व आलिहि वसल्लम दे वाक़या मिराज दे हवाले दे नाल गुज़िश्ता जुम्मतुल मुबारक असां तुहाडे सामने अर्ज़ कीता सी कि इंशाअल्लाह अज़ीज़ बशर्ते ज़िंदगी अगर अल्लाह ने ज़िंदगी च मौका दिता तो असी इंशाअल्लाह मिराज दियां हिकमतां बयान करांगे। मिराज दी हिकमत बयान करांगे, मिराज होई क्यों, ये ज़रूरत पेश आई क्यों। देखो कुरान करीम में 6666 आयतां ने, हर कुरान दी आया करीमा दे नज़ूल दा कोई मकसद है, कोई वजह है, किसे ना किसे वजह दे नाल किसे ना किसे हिकमत दे नाल कुरान नाज़िल होया है। किते अल्लाह ने अपना हुक्म सादर फरमाया है, किते अल्लाह ने अपने महबूब दी अदा नूं वेखिया है, किते अल्लाह ने अपने महबूब दे कंगा मुबारक अपने जुल्फा मुबारक दे विच कंगा करदियां फरमाया वल फज्र वला यालिल अश्र। किते अल्लाह रब्बुल इज़्ज़त ने फरमाया मा ज़ागल बसर व मा तगा। अल्लाह रब्बुल आलमीन ने मा ज़ागल बसर दे नैना दा जिक्र कुरान दे अंदर कीता। किते अल्लाह ने फरमाया बद्दुहा महबूब दे चेहरे दा जिक्र कीता, फरमाया बल लैली इदा सजा। इस रात दी तारीख नूं सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जुल्फ़े अंबरीन दे नाल तशबीह दी गई। किते अल्लाह रब्बुल इज़्ज़त ने फरमाया ला उक़सिमु बिहाज़ल बलद, जिथे महबूब ने कदम रखिया अल्लाह फरमाया महबूबा जिथे तेरे कदम लगे ने मैं रब हो के उस जगह दी कसम फरमाना, कसम उठाना। तो दोस्तान मोहतरम अल्लाह रब्बुल इज़्ज़त ने 6666 आयतां नाज़िल फरमाइयां ते हर आयत दा कोई ना कोई मकसद है, हर आयत दा कोई ना कोई पर्पस है, हर आयत दे अंदर कोई ना कोई हिकमत है, कोई वजह है, शान नज़ूल है। ते इसी तरह अल्लाह रब्बुल इज़्ज़त ने प्यारे आका करीम सल्लल्लाहु तआला अलैहि व आलिहि वसल्लम नु मौजज़ाए मिराज अता फरमाया ते उदी वजह की बड़ी हिकमत की सन, किस वजह तो सरकार देखो आम की बात है अल्लाह रब्बुल इज़्ज़त कादिर मुतलक है, इन्नल्लाह अला कुल्लि शैइन कदीर है। वो चाहता थे हरमे पाक ते ही सरकार नु मिराज ते ले जांदा, लेकिन इहदी वजह की सी, क्यों बैतुल हराम तो बैतुल मुकद्दस तरफ सफर क्यों होया, सफर क्यों होया। फिर बैतुल मुकद्दस जाके उत्थे जनाब वाला अंबिया इकराम दी इमामत भी करवाई, फिर उथू सफरे मिराज शुरू होया।
اللہ تبارک و تعالیٰ قادر مطلق کے چاہتا تے بیت الحرام تو ہی لے جاتا، لیکن فرمایا کہ یہ حکمتاں نے اللہ رب العالمین نے قرآن کریم دے اندر انہاں حکمتاں نو بیان بھی فرمایا ہے، انہاں حکمتاں دا ذکر بھی کیتا ہے۔ رب کائنات نے ہور نبیاں نو بھی معراج عطا کیتی ہے، کسے نو ایک پہلے آسمان دی معراج ہے، کسے نو دوسرے آسمان دی معراج ہے، کسے نو تیسرے آسمان دی معراج ہے، حتیٰ کہ حضرت سیدنا ابراہیم علیہ السلام نو 6ویں آسمان تک دی رسائی سی، حضرت ابراہیم علیہ السلام دی معراج سی، حضرت آدم علیہ السلام دی معراج کی سی، حضرت آدم علیہ السلام دی معراج یہ سی 300 سال تک اللہ دی بارگاہ جو رو رو کے دعاواں کرتے رہے، دعاواں کرتے رہے، دعاواں کرتے رہے، تے 300 سال گزرنے تو بعد جدو آپ نے عرض کی اللہم انی اسألک بحق محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، تو مفسرین اکرام فرماتے ہیں آدم علیہ السلام نے میرے آقا دا وسیلہ پیش کر کے جو دعا کی تھی، رب کائنات نے دعا قبول فرمائی، فرمایا آدم یہی تیری معراج ہے، یہی تیری معراج ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نو بھی اللہ تبارک و تعالیٰ نے معراج عطا فرمائی، چھٹے آسمان تے آپ تشریف لے گئے، اللہ رب العزت نے فرمایا پیارے خلیل یا رب العالمین حکم ہوئے، اللہ رب العالمین نے فرمایا چھٹے آسمان تے آ کے تسی معراج لین آئے ہو تے اے پیارے خلیل ذرا زمین نظر مارو، آپ نے نظر ماری نا، اللہ تعالیٰ نے حجاب ہٹائے، سارے حجاب ہٹائے، زمین تے جتنی بھی امت پھر دی ہے بھئی ساری نظر آ رہی ہے۔ اللہ رب العالمین دے پیارے خلیل ابراہیم علیہ السلام نے دیکھیا تے ویکھیا کی ہے اپنے ایک امتی نو گناہ دے اندر مبتلا ویکھیا، گناہ دے اندر مبتلا ویکھیا، گناہ دے اندر ویکھ کے تے آپ نا جلال آ گیا، اللہ دی بارگاہ چ عرض کیتی مولا کہ میری امت دے وچوں ایک امتی ہے جڑا گناہ دے وچ پھسیا ہویا ہے اور گناہ دے گناہ کردا جا رہا ہے، رب العالمین دی بارگاہ چ بد دعا کیتی یا اللہ اینو تباہ و برباد کر دے، اس نو تباہ و برباد کر دتا گیا۔ پھر دوسری طرف آپ نے نظر ماری، اللہ نے حجاب ہٹائے، ایک اور گناہگار دے اوتے نظر پئی اور جناب والا وہ بھی گناہاں دے اندر مبتلا ہے، وہ صرف اور صرف گناہ ہی کر رہا ہے، تو ابراہیم علیہ السلام نے پھر دعا کی یا رب العالمین انہوں بھی غارت کر دے۔ اسی طرح 3 مرتبہ حجاب ہٹائے گئے، 3 مرتبہ دعا کیتی گئی، تو جدو تواڈے تے میرے لجپال آقا دی واری آئی تے 4تھی مرتبہ ابراہیم علیہ السلام اللہ نے فرمایا پیارے ابراہیم خلیل اللہ تواڈی معراج ہو گئی، تسی واپس جا سکدے ہو۔ جدو تواڈے تے میرے لجپال آقا دی واری آئی، اللہ نے سدرۃ المنتہا کعبہ قوسین او ادنا دیاں بلندیاں تے بلا کے اپنی امت بھی دکھائی، گناہگار امت بھی دیکھی، رب کائنات نے فرمایا محبوبہ جنت بھی مشاہدہ تو کر لے، ایس ساریاں جتنیاں ہریالیاں نے جتنیاں بہاراں نے جنت دے اندر تو دیکھ لے، تینوں اختیار ہے، تے رب کائنات نے فرمایا ہن کی چاہنا ہے؟ عرض کیتی یا اللہ کعبہ قوسین او ادنا دیاں بلندیاں تے آیا، جنت دی میں سیر کیتی، تیرا دیدار کیتا، اس دے باوجود میں اپنی امت دے وچ جانا چاہنا، اس دے باوجود میں اپنی امت دے اندر جانا چاہنا۔ حضرت ادریس علیہ السلام نو معراج ہوئی، انہوں نے کس طرح معراج ہوئی؟ آپ دی بارگاہ دے اندر ایک فرشتہ آیا تے آ کے سلام عرض کیتا، تو آپ نے فرمایا کون ہے تو؟ عرض کیتی فرشتہ ماں، فرمایا تیری ڈیوٹی کی ہے؟ کیا لگا جی 360 فرشتے سورج نو کھچ دینے، سورج دے اوتے ڈیوٹی ہے، انہاں وچ ایک میں ہاں، تو فرمایا کالے واسطے آیا ہے؟ تے او عرض کرتا ہے کہ اے پیارے نبی اے حضرت ادریس علیہ السلام میں اللہ دی بارگاہ چ عرض کی تھی مولا میں تیرے پیارے ادریس نو ملنا چاہنا، تیرے پیارے ادریس دی دیدار کرنا چاہنا، تو رب کائنات نے مینوں اجازت دیتی ہے میں تہاڈی زیارت کرنے واسطے آیا۔ حضرت ادریس علیہ السلام نے فرمایا اچھا، تے او کہنے لگا جی اللہ دا حکم ہے کی چاہندے ہو، کوئی تہاڈی خواہش ہوئے؟ تو حضرت ادریس علیہ السلام نے فرمایا میں چاہنا کل نفس ذائقۃ الموت، میں موت کا ذائقہ چکھنا چاہنا، میں موت کا ذائقہ چکھنا چاہنا۔ اللہ رب العزت نے فرمایا اسرائیل جاؤ ذرا ادریس علیہ السلام دی اس منشا نو پورا کرو۔ اللہ دی بارگاہ جد کیتی یا اللہ میں موت کا ذائقہ چکھنا اس واسطے چاہنا تاکہ میں اس دی تلخی نو ویکھاں، اس دی تلخی نو ویکھاں تے اس تلخی دی وجہ نال تیرے خوف وچ آ کے میں تیری ہور زیادہ عبادت کر سکاں، سبحان اللہ، ہور زیادہ عبادت کر سکاں۔ حضرت ادریس علیہ السلام تے موت وارد کیتی گئی،
روح کف سے انسری جو کٹی گئی پھر دوبارہ لٹائی گئی. پھر پوچھیا پیارے نبی ہن کوئی حکم ہوئے؟ فرمایا ہن میرا دل کردا ہے اے آسمان تے چمکن والا سورج جیڑا ہے نا اس سورج دی جتھے تہاڈی ڈیوٹی ہے میں اس دی آب و تاب تے ایتھے کھلو کے ویکھنا پیا لیکن میں دے قریب جا کے ویکھنا چاہنا اے دی تپش نوں ویکھنا چاہنا اے دی تپش نوں محسوس کرنا چاہنا اے دی تپش نوں محسوس کر کے میں چاہنا میں اللہ دی ہور عبادت کراں کراں. پھر اللہ نے فرمایا لے چلو اینو اوتھے. حضرت ادریس علیہ السلام اوتھے چلے گئے. فرمایا ہن عرض کیتی ہن دسو جی کوئی ہور کوئی خواہش ہوئے؟ فرمایا مینوں جہنم دکھاؤ میں جہنم دیکھنا چاہنا تاکہ میں اس دی گہرائی نو ویکھ کے اس دی تپش نو ویکھ کے اس دی سزا نو ویکھ کے اللہ دے خوف دے نال میں ہور زیادہ عبادت کر سکاں. اللہ نے فرمایا میرے ادریس علیہ السلام نو جہنم دے اوپر دی گزارو وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا اینو جہنم دے اوپر گزارو. اللہ رب العالمین دے حکم دے نال فرشتیاں نے جہنم دے اوپر گزار کے کھڑیا. ادریس علیہ السلام نے ویکھیا تے اگوں پھر عرض کیتی جی ہن کوئی حکم ہوئے؟ فرمایا ہن جنت ویکھنا چاہنا سبحان اللہ ہن میں جنت ویکھنا چاہنا. ہن او کہ ویکھنی ہے جی میں ویکھنا چاہنا او دیاں بہاراں ویکھنا چاہنا میں ویکھنا چاہنا کہ اللہ دیاں رحمتاں کنیاں ملدیاں نے اونوں راضی کر کے میں او ویکھنا چاہنا. ادریس علیہ السلام نو جنت وچ لے گئے. ہن حضرت ادریس علیہ السلام اندر گئے نا داخل ہوئے تے باغات ویکھے ہریالیاں ویکھیاں جناب والا بہاراں ہی بہاراں نظر آ رہی ہیں حور و غلمان نظر آ رہے ہیں. تے حضرت ادریس علیہ السلام کچھ پل ٹھہرے تو اللہ نے فرمایا پیارے فرشتوں میرے نبی نو لے چلو واپس. انہاں دی خواہش پوری ہو گئی. انہوں نے پوچھا جی چلیے واپس. ہونا کہ کیوں میں تے نہیں جانا انہوں نے آخیا جی نا تسی ایتھے نہیں رہ سکتے. آپ نے فرمایا کل نفس ذائقۃ الموت اللہ دا حکم ہے کہ جیڑا بندہ موت دا ذائقہ چکھے گا تے اس کے بعد وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا اس کے بعد انہوں جہنم دے اوپر گزاریا جائے گا. پاویں جنتی بھی ہوے گا نا جہنم دے اوپر گزاریا جائے گا انہاں دا حال ویکھن واسطے. میں جہنم لنگ آیا تے اللہ نے فرمایا کہ میں اپنے الفاظ تبدیل نہیں کرتا. جنوں جنت وچ داخل کر دیا میں کدی باہر نہیں کڈیا. میں اس واسطے سارے قانون اللہ دے پورے کر آیا. تے فرشتے عرض کیتی اے نبی اللہ انج نہیں ہو سکدا. فرمایا کیوں نہیں ہو سکتا؟ انہوں نے کہا اس جنت دے اندر سب تو پہلے داخل ہون دا حق امام الانبیاء ہوئے. سبحان اللہ امام الانبیاء جڑے سب تو پہلے اس جنت دے اندر داخل ہون گے. جو نے آکھیا جی آپ فرمان لگے ادریس علیہ السلام فرمان لگے کہ اے جڑے حور و غلمان پھردے نے پے اے جڑے فرشتے پھردے نے پے ایک گل تو پہلے جنت دے اندر نے. انہوں نے آکھیا جی یہ تے استقبالیہ فوج بن کے کھلوتی ہے. سبحان اللہ اے تے اس نبی دا استقبال کرنے واسطے کھلوتے نے. ادریس علیہ السلام نے نظراں جھکائیاں محبت نال درود و سلام پڑھیا تے فرمان لگے فرشتیو ہن تسی گواہ ہو جاؤ موت دا ذائقہ میں چکھ آیا جہنم دے اوتوں دی میں لنگ آیا جنت دے اندر میں داخل ہو چکا لیکن میں تہاڈے نال وعدہ کرنا کہ جنت دے اندر میں بھی استقبالیہ فوجی بن کے رہواں گا. سبحان میں بھی اس نبی دا استقبال کرنے واسطے ایتھے رہاں گا. حضرت ادریس علیہ السلام اے معراج ہوئی تے واپس نہ آئے تو آئے تے میرے لاجپال آقا جنت تو بھی اگے گئے. سبحان اللہ جنت تو بھی اگے گئے تے فرمایا محبوبہ کی چاہنا ہے؟ عرض کیتی رب العالمین واپس اپنی امت جانا چاہنا. وہ ہر عالم کے مالک تھے کسی عالم میں رہ جاتے. وہ ہر عالم کے مالک تھے کسی عالم میں رہ جاتے. یہ ان کی مہربانی ہے کہ یہ عالم پسند آیا. یہ ان کی مہربانی ہے کہ یہ عالم پسند آیا. اللہ رب العالمین نے فرمایا پہلیاں حکمتاں وچوں ایک حکمت سن لو جڑی حکمت میں پیش کرن لگا. سرکار نو موعظہ معراج کس وجہ تو ہویا ہے کیڑی وجہ تو ہویا ہے وجہ کی بنی ہے اے دے وچ حکمت کی ہے. تہاڈی تے میری ماں اما جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ آپ دا وصال ہو گیا. میرے نبی دا بڑا پیار ہے اے او بیوی ہے
جنہیں مشکل حالات دے اندر سرکار دا ساتھ دیتا ہے، جنہیں کٹھن وقت دے اندر سرکار دا ساتھ دیتا ہے. ہن اے بیوی جڑی زوجہ محترمہ ہے، تہاڈی تے میری لاجپال آقا دی زوجہ محترمہ تے تہاڈی تے میری اماں جان اما خدیجہ الکبریٰ دنیا تو رحلت فرما گئیاں. پھر حضرت سیدنا امیر حمزہ دنیا تو رحلت کر گئے، آپ شہید ہو گئے. مفسرین اکرام فرماندے نے رب نے فرمایا میرا محبوب اداس رہنے لگ پیا ہے، خدیجہ تو بھی اداس ہون لگ پیا ہے، اپنے چچا میرے حمزہ تو بھی اداس ہون لگ پیا ہے. مفسرین اکرام فرماندے نے اللہ رب العالمین نے فرمایا میرا محبوب دنیا تے بیٹھ کے اداس ہویا ہے، جبریل جاؤ میرے محبوب نو لے کے آؤ جنت دی سیر کر جائے. ایک اے وجہ سی جس وجہ دے نال اللہ رب العالمین نے محبوب نو معراج کرائی. دوسری حکمت سن لو، اللہ رب العالمین نے فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي بارکنا حولہ لنریہ من آیاتنا. اللہ رب العالمین نے فرمایا الذی بارکنا حولہ، الذی بارکنا حولہ. اللہ نے فرمایا اسی بیت المقدس دے ارد گرد برکتاں رکھیاں ہویاں ہیں. مسجد دے اندر برکت ہوندی ہے، جامعہ مسجد شان مصطفیٰ دے اندر برکت ہے. یہ سب نو پتہ ہے، دے وچ کسی دی دو رائے ہے ہی نہیں. ہر مسلمان دا عقیدہ ہے کہ مسجد دے اندر برکت ہے، پر بیت المقدس دے باہر برکت کیوں ہے؟ آکھو سبحان اللہ. حکمت دس لگا، وجہ دس لگا کہ کیوں اے حکمت ہوئی ہے، کیوں معراج ہوئی ہے. میں حکمت دس لگا کہ حضرت نبی کریم علیہ السلام نو معراج ہوئی ہے تے بیت الحرام تو بیت المقدس جان دی حکمت کی ہے، وجہ کی ہے. اللہ نے فرمایا الذی بارکنا حولہ، قرآن 15واں پارہ پہلی آیہ کریمہ ہے. سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام، مسجد حرام تو لے کے مسجد الاقصی الذی بارکنا حولہ. اللہ رب العالمین نے فرمایا اس بیت المقدس دے ارد گرد اسا برکتاں رکھیاں نے، ساڈیاں نشانیاں موجود نے. سبحان اللہ. پوچھا گیا جی اتنے نشانیاں کی نے؟ علماء کرام فرماتے، محدثین فرماتے، مفسرین کرام فرماتے نے اللہ رب العزت نے فرمایا وہ دے ارد گرد اسی برکتاں رکھیاں نے. عرض کی گئی مفسرین کرام دی خدمت دے اندر کہ مسجد دے اندر تے برکت ہوندی ہے، سب نو پتہ ہے. بیت المقدس دے باہر برکتاں کیوں نے؟ کی وجہ ہے؟ مفسرین کرام نے فرمایا بیت المقدس ایسی مسجد ہے، مسجد حرام ہے تے او دے بھی اندر برکت ہے، مسجد نبوی ہے تے او دے بھی اندر برکت ہے، تے مسجد اقصی ایسی مسجد ہے جدے اندر بھی برکتاں نے باہر بھی برکتاں نے. تے پوچھا گیا جی باہر برکتاں کیوں نے؟ اللہ نے فرمایا اے میری نشانیاں نے، ایتھے میرے نبیاں دیاں قبراں بڑیاں ہوئیاں. پتہ چلیا جتھے اللہ والے دی قبراں ہون وہ اللہ دی نشانیاں ہوندیاں نے. اللہ دی بارکنا حولہ کہ وہ برکتاں والی جگہ بن جاندیاں نے. میرے آقا علیہ السلام نے فرمایا کہ پیارے محبوب آؤ تے انہاں برکتاں والی جگہ تے آؤ. دوسری حکمت سنو، بیت المقدس جان دی وجہ کی سی؟ بیت الحرام تے بیت المقدس جان دی وجہ کی سی؟ میں پہلے عرض کر چکا کہ اللہ رب العالمین قادر مطلق ہے، ان اللہ علی کل شیء قدیر ہے. وہ چاہتا بیت الحرام تو اپنے محبوب نو معراج کرواندا، بیت المقدس جان دی لوڑ نہ پیندی. وجہ کی سی؟ وجہ ایسی جڑے کفار مکہ سننا انہاں نے مسجد اقصی ویکھی ہوئی سی، انہاں نے مسجد اقصی ویکھی ہوئی سی. سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے اوتے جناب والا انہوں نے اس بات دے اوتے تہمت لگائی کہ سرکار نے ایویں معاذ اللہ سنما معاذ اللہ گل کر چھڈیے کہ معراج ہوئی ہے، اے فرماندے نے کہ میں بیت الحرام تو بیت المقدس گیا. یہ نہیں ہو سکتا. انہاں آکھیا جی پوچھو بیت المقدس دیاں نشانیاں کی نے، وہ جگہ کیویں دی ہے، مسجد کیویں دی بنی ہے، اس علاقے دا نقشہ کی ہے. تو میرے آقا علیہ السلام نے کما حق بیان فرمایا. میرے آقا علیہ السلام نے بیت المقدس دا سارا نقشہ پیش کیتا. کفار مکہ جڑے کافر سن مکے دے، وہ مکے دے کافر بھی کہن لگے سانو سمجھ نہیں سی ہوندی، اسا پہلے بیت المقدس ویکھیے یا کہ سرکار ویکھ ویکھ کے سانو دس دے لے پے.
اور سارا نقشہ سرکار پہلے دس دینے پہ میرے آقا نے فرمایا فلاں جگہ تے فلاں چیز پئی ہوئی ہے، فلاں جگہ تے فلاں چیز پئی ہوئی ہے۔ میرے نبی نے فرمایا اے چیزاں اتنے موجود نے، وہ کفار مکان دینے انج لگدا سی پیا سرکار اس جگہ تے بیٹھ کے بیت المقدس دا ہونے مشاہدہ کر دینے پہ تے سانو اوویں اوویں دسی جا رہے نے جویں اوتھے اللہ نے بنائی ہوئی۔ اے بھی ایک حکمت سی میرے دوستو میرے بزرگوں۔ تیسری حکمت سن لو، نبی پاک علیہ السلام نو موعظہ معراج کادے واسطے ہویا؟ اللہ رب العالمین نے فرمایا ان اللہ اشترى من المؤمنین باموالہم الجنہ۔ پیارے محبوبا آجا جنت دا مشاہدہ کر لے، جنت کا مشاہدہ کر لے۔ ان اللہ اشترى من انفسهم اموالهم الجنہ۔ اللہ رب العالمین نے فرمایا محبوبہ تیری امت دی جاناں دے بدلے اساں جنت رکھی ہوئی ہے، اساں جنت رکھی ہوئی ہے۔ محبوبہ تو آ جا جنت ویکھ جا، میرے نال اپنی امت دا سودا کرا جا، انہاں دے مال انہاں دیاں جاناں دے بدلے اساں جنت رکھی ہوئی ہے۔ محبوبہ جڑی جنت اسی تیری امت واسطے رکھی ہے، اسی چاہنے ہاں تو آئے جنت نو دا مشاہدہ کرے، جنت نو ویکھے تے جنت نو ویکھ کے اپنی امت نال میری سودا کروا لے، میں انہاں دا سودا کر لواں، انہاں دے نال ایک کاروبار کر لواں، انہاں دیاں جاناں ہون گیاں، انہاں دا مال ہوے گا، او دے بدلے دے اندر میں رب ہو کے تیری امت نو جنت عطا فرماواں گا۔ نبی کریم علیہ السلام نو اے بھی ایک حکمت ملی ہے، جس حکمت وچوں اللہ رب العزت نے اے ارشاد فرمایا پیارے محبوب تانوں معراج تے بلان دا مقصد اے وے کہ انہاں ساری امت نو پتہ چل جاوے کہ ساڈیاں جاناں ساڈے مال دے بدلے اللہ نے کوئی ہولی چیز نہیں رکھی ہوئی۔ بابا جڑی چیز تو ویکھ کے جائے گا تو جا کے انہاں نوں دسے گا، تیرا بولنا اسی طرح ہے جویں تیرے رب دا بولنا ہے۔ تیری امت دے نال بڑا عشق کر دی ہے، انہاں نوں جا کے دس دے انہاں دے مال انہاں دیاں جاناں دے بدلے اساں جنت انعام رکھ چھڈی ہے۔ اس واسطے سی عرض کرنے ہونے او اللہ دی راہ تے خرچ کریا کرو، او اللہ دے بندے او اللہ دی راہ تے خرچ کریا کرو۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ہمیشہ ایک کو لفظ استعمال کرتے ہوندے سن، فرماندے ہوندے سن لوگو جن نے تجارت کرنی ہے نا میرے رب نال کرے، جن نے تجارت کرنی میرے رب نال کرے۔ اور لوگ ایک گنا منافع دیندے نے، 2 گنا منافع دیندے نے، پر میرا رب 10 گنا عطا فرماندا ہے۔ رب العالمین نے ارشاد فرمایا تے ہن اگلی چوتھی حکمت بھی سن لو۔ نبی پاک علیہ السلام دا ذکر آدم علیہ السلام نو بنایا گیا۔ اللہ رب العالمین نے فرمایا اے پیارے فرشتیو میں اپنا خلیفہ بنا رہا ہوں۔ وَإِذْ قَالَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً، میں زمین دے اوتے اپنا خلیفہ بنا رہا ہوں۔ انہاں کہ قال وَتَجْعَلُ مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ، او کہنے لگے یا اللہ اونوں خلیفہ بنائے گا جڑا خون ریزیاں کرے گا، قتل و غارت کرے گا۔ اللہ رب العالمین نے فرمایا تسی آدم صفی اللہ ول ویندے ہو، میں اپنے حبیب اللہ ول وینا وا پیا، میں اپنے حبیب ول وینا وا پیا۔ اگر اینوں مقصود نہ ہوندا میں دنیا نہ بناندا، اگر اینوں دنیا تے بھیجنا مقصود نہ ہوندا میں دنیا نو پیدا نہ کردا۔ اے میرے فرشتو میں دے واسطے سارا کچھ کرنا وا پیا۔ اے حکمت سن لو، چوتھی حکمت اے وے فرشتیاں نے عرض کیتی یا مولا کریم کیا اس محبوب دی زیارت سانو نہیں ہوئے گی؟ سبحان اللہ، کیا اس محبوب دی زیارت سانو نہیں ہوئے گی؟ اللہ رب العالمین نے ارشاد فرمایا کیوں نہیں ہوئے گی؟ تانوں بھی وہ زیارت ہوئے گی۔ یا اللہ کدوں ہوئے گی؟ میں وہ دے اوتے انعام کرتا جاواں گا، انعام کرتا جاواں گا۔ ایک ایسا ویلا آوے گا میرا محبوب دنیا تے اداس ہوے گا، میں انہوں سیر معراج دی کراواں گا، وہ آسمان دنیا تے آئے گا، تسی صرف وہ دی زیارت ہی نہیں کرو گے، وہ تہاڈی امامت بھی کرے گا، تسی مقتدی بن کے نماز پیچھے پڑھ لے آ جے۔ یہ بھی حکمت دی
فرشتیاں دی دعا قبول ہوئی ہن پنجویں حکمت سن لو اللہ رب العالمین دے پیارے محبوب نو معراج کا دے واسطے ہوئی بیت المقدس دے اندر جس طرح پلر نے بیت المقدس دے اندر بھی پلر نے انہاں پلراں نے اللہ دی بارگاہ عرض کیتی مولا تیرے سارے نبیاں دی دیدار اسی کیتا ہویا ہے سارے نبیاں نو اسی ویکھیا ہویا ہے یا مولا کریم پر تیرا محبوب بیت الحرام دی جگہ تے مکے دی سرزمین تے پیدا ہوئے گا اوتھے ہی انہیں رہنا ہے اسی علاقے میں جو رہ جائے گا یا اللہ کیا سانو دی زیارت نصیب نہیں ہوئے گی رب کائنات نے فرمایا بیت المقدس دے پلرو پریشان نہ ہو جنہاں میرا محبوب جس رات معراج کرے گا میں بیت الحرام تو نہیں اٹھاواں گا تانوں زیارت بھی کرواواں گا تانوں زیارت بھی کرواواں گا اللہ رب العالمین نے انہاں پلراں دی بھی دعا نو قبول کیتا انہاں پلراں دی دعا نو قبول کیتا اچھا کسی آکھیا جی اے تے تسی ایویں ہن اپنے کول ٹکسلا بنا لیا ہے پلراں نو بھی کوئی بلا ہو سکدا ہے عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے یہ گھٹائیں اسے منظور بڑھانا تیرا وہ محبوب دی شان اللہ نے بتائی ہے ورفعنا لک ذکرک تے بخاری شریف دی حدیث ہے جدوں سرکار دا منبر شریف بن گیا نا تے بچے دے رون دی آواز آنی شروع ہو گئی بچے دے رون دی آواز اس طرح بچہ بڑا بل بلا کے ماں دی ممتا دی وجہ تو رو رہا ہوندا نا جدائی دے اندر تے بچے دے رون دی آواز آنی شروع ہو گئی صحابہ دائیں بائیں ویکھدے نے بچہ کوئی نہیں نظر آندا پر بچے دے رون دی بڑی آواز ہے آہو بکا بڑی ہے بڑے درد نال ہوندا ہے پیا صحابہ پریشان نے میرے آقا منبر شریف تو تھلے تشریف لے آئے تے او جڑا ستون سی نا جنوں بستن حنانہ کیا جاندا ہے او جڑا ستون سی نا میرے آقا نے انہوں اپنے کلاوے وچ لے لیا میرے آقا نے کلاوے وچ لیا جو ہی کلاوے وچ لیا او بچے دے رون دی آواز بند ہو گئی میرے آقا نے فرمایا صحابہ تانوں پتہ ہے رون دی آواز کیدی سی کہنے لگے اللہ اعلم ورسولہ اعلم اللہ جانے یا اس دا رسول جانے میرے آقا نے فرمایا میں اس پلر دے نال اس ستون دے نال ٹیک لگا کے خطبہ پڑھدا سا اج میرے کو جدا آیا ہاں میری جدائی برداشت نہیں کر سکیا اے روندا سی پیا میری جدائی دے اندر میرے دوستو میرے بزرگوں میرے بھائیوں اچھا کئیاں آکھیا کہ جناب وہ روحانی ہوئی ہے معراج روحانی ہوئی ہے تے اللہ تعالیٰ نے پتہ قرآن کی فرمایا رب کائنات نے فرمایا سبحان الذی اسرا بعبدہ اللہ رب العالمین نے فرمایا پاک ہے وہ ذات جڑا لے گیا راتوں رات سیر واسطے بعبدہ اپنے عبد خاص نو لے گیا اللہ نے نہیں فرمایا برسول ہی بنبی ہی فرمایا بعبدہ علامہ اسماعیل کی رحمت اللہ علیہ تفسیر روح البیان دے اندر فرماتے ہیں اے بعبدہ جڑا لفظ اللہ نے فرمایا ہے نا اے روح مع الجسد سونا محبوب روح دے جسم دے نال معراج تے گیا ہے سبحان اللہ کس طرح ہو سکتا ہے جی کس طرح ہو سکتا ہے او یارا معجزات تے کرامت دو چیزاں ہیں کرامت ہوندی ہے جڑی خلاف عادت ولی کولو ہوے خلاف عادت ولی کولو ہوے تے معجزہ ہوندا ہے جڑا نبی کولو سرزد ہوے سبحان اللہ جڑا نبی دے ہتھوں ہوے اونوں معجزہ کہندے نے تے کرامت معجزہ ہوندا ہی ہوے جڑا عقل تو بالا تر ہوے سبحان اللہ جڑا عقل چ نہ ہوے بے شک جڑا عقل چ آ گیا او تے معراج نہیں او تے معجزہ ہی نہیں بے شک معجزہ ہی نہیں حضرت موسیٰ علیہ السلام اپنی بدن مبارک جے ہاتھ پاک کرتے سن تو روشن ہو جاندا سی ہاتھ لائٹ کی طرح روشن ہو جاتا سی تو میرے آقا علیہ السلام مسکراندے ہن تے جناب آپ دے دندانے مبارک جڑیاں لاٹاں نکلدیاں سن اودے نال روشنی پھیل جاندی سی سبحان اللہ معجزہ ہوندا ہی ہوے جیڑا جناب عقل جناب ہے عقل نہ منے محبوب علیہ الصلوۃ والسلام نو اللہ نے معراج کرائی اگلی گل چھویں بات چھویں حکمت میں عرض کر لگا رب کائنات نے ارشاد فرمایا میں اپنے محبوب نو معراج کرانی ہے ہن آسمان تے زمین دے درمیان گلاں ہون لگ پیاں زمین آکھے میں افضل آسمان آکھے میں افضل اے دونوں آپس وچ گلاں کردے نے پے مناظرہ ہو گیا انہاں مناظرہ کیتا زمین آکھے میں افضل ہاں آسمان آکھے میں افضل ہاں تے شاعر نے بڑا پیارا تخیل پیش کیتا ہے وہ کہنے لگا فلک بولا زمین سے مجھ میں انوار الہی ہے زمین بولی کہ مجھ میں
اللہ کے اسرار الہی ہے۔ فلک بولا گھٹا اٹھ کر میری تجھ کو گھٹا دے گی، زمین بولی کہ مجھ کو عاجزی تجھ سے بڑھا دے گی۔ فلک بولا کہ تارے مجھ میں ہے، تاروں میں زینت ہے، زمین بولی کہ گنچے مجھ میں ہے، گلچوں میں نگہت ہے۔ فلک بولا کہ عرش و کرسی لوح و قلم مجھ پر، زمین بولی محمد مصطفیٰ کے ہیں قدم مجھ پر۔ وہ کہنے لگا میں تیرے نالوں افضل ہاں، زمین آکھے میرے اتے او دے قدم نے جڑا اللہ دا محبوب بن کے آیا ہے۔ اس آسمان نے جو انہاں سنیا، آسمان کہنے لگا زمین تجھے تے گئی ہے، کیونکہ ساری کائنات دے وچ رحمت بن کے آن والا، اللہ دا محبوب بن کے آن والا تیرے تے تشریف لے کے آیا ہے۔ پھر آسمان نے عرض کی تھی مولا رب العالمین کرم فرما، کیا ہے جڑا اعزاز زمین نو حاصل ہے، جڑا زمین نو حاصل ہے؟ زمین دے پاگ کھل گئے نے، تیرا محبوب اتھے جلوہ کر رہے، کیا مینوں اے سعادت نصیب نہیں ہوئے گی؟ میں تیرے محبوب دی زیارت نہیں کر سکاں گا۔ رب کائنات نے فرمایا آسمان پریشان ہون دی ضرورت کوئی نہیں، ایک رات معراج دی آئے گی، میرا محبوب معراج دا سفر کرتا ہویا آئے گا، اے آسمان تیرے اتے جلوہ گر ہوئے گا، نالے او دے نال لین چم لئی، نالے او دی زیارت کر لئی۔ سبحان اللہ۔ یہ ساریاں حکمتاں میرے نبی دے معراج واسطے بنیاں نے۔ پوچھا گیا جی یہ کس طرح ہو سکتا ہے؟ وہ تے روحانی گئے نے، عقل نہیں مانتی۔ میں کہا بے عقلا تے عقل والیاں دی تے گل ہی نہیں ہو رہی، ایتھے تے گل عشق والیاں دی ہو رہی ہے، ایتھے تے گل پیار والیاں دی ہو رہی ہے۔ اللہ رب العالمین فرماندا ہے پیا سبحان الذی اسری بعبدہ، فرمایا میں اپنا عبد خاص لے کے گیا ہوں۔ سبحان اللہ۔ رات معراج ایک راز سی محبتاں دا، او نہیں سی کسے دی سمجھ وچ آن والا، صدیہ طالب نے اتے مطلوب گیا، جبریل سی صد لے جان والا، او بازیاب دے بنا دروازیاں دے، او کیویں گیا او سدرا تے جان والا، ابر عقل نو تسل کی ایتھے ہووے، او جانے جان والا یا لے جان والا، جانے جان والا یا لے جان والا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نو معراج ہوئی، میرے آقا نو اللہ رب العالمین نے رجب دی 27ویں رات نو معراج کروائی ہے۔ سبحان اللہ۔ رجب دی 27 آج 9 ہو چکی ہے، 9 ہو چکی ہے، 26 تاریخ گزار کے رات 27 دی آئے گی۔ اللہ رب العزت نے فرمایا کہ اے فرشتو تیار ہو جاؤ، تواڈیاں دعاواں قبول ہون دا وقت آ گیا۔ سبحان اللہ۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا ہن آسمان سجائے جان، آسمان سجائے جان، کوئی اسی بھی تے لانے ہاں، اسی بھی تے مرچا لانے ہاں تے کافی لگدیاں نے، مرچاں جڑیاں نے کافی لگدیاں نے، سرکار دی آمد لگدیاں نے۔ میں تانوں حدیث مبارکہ تو ثابت کر کے دکھا سکنا، رب کائنات نے اپنے محبوب دی معراج دی راتی آسماناں نو سجایا سی،
آسمان نو سجایا گیا. اللہ رب العالمین نے آسمان نو سجان دا حکم دیتا کہ اج رات میرا محبوب آ رہا ہے, اے آسمان دے اوتے کمکمے لگنے چاہیے نے. اللہ رب العالمین نے اپنے پیارے محبوب دی آمد دے اندر اپنے آسمان نو سجایا ہے. محبوب دی خدمت دے اندر جبریل نو تیار کیتا ہے. عرض کیتی رب العالمین, فرمایا کی گل ہے؟ عرض کیتی یا رب العالمین 1,24,000 کم و پیش پیغمبران دی بارگاہ دے وچ میں پہنچیا وا, کسے کول کتاب لے کے گیا وا, کسے کول صحیفہ لے کے گیا وا, کسے کول تیرا پیغام لے کے گیا وا. یا رب العالمین اج دو کم پیا فرمانا ہے, آسمان دنیا سجائی جائے گی, آسمان دے اوتے تیرا محبوب آئے گا, بیت الحرام تو چل کے بیت المقدس جائے گا, بیت المقدس تو لے کے سدرۃ المنتہا دیاں بلندیاں تے جائے گا. یا رب العالمین 1,24,000 کم و پیش پیغمبراں دے کول میں جان والا, کیا اس رات مینوں نوکری دی سعادت مل سکدی ہے؟ سبحان اللہ. اچھا بعض لوگ کہندے نے جہالت دی بنا تے کہندے نے جی جبریل سرکار دا استاد ہے. استغفر اللہ معاذ اللہ, اس جبریل سرکار دا استاد ہے. جدو سرکار معراج ہون لگی نا تے حضرت ام ہانی دے گھر آرام فرما رہے سن نا, نماز عشاء ادا کرنے تو بعد تے جبریل آئے تے اللہ نے فرمایا محبوب ہے پیارے جبریل اے سارے فرشتے ہم لے کے جا 70,000 فرشتہ چارے فرشتے 70,000 فرشتے لگو نال تے میرے محبوب نو لے کے آؤ, سجا کے لے کے آؤ. میں تانوں دس لگا او بعض لوگ کہندے نے جبریل جڑا نا استاد ہے. یارا اہل بیت اطہار دے دروازے تے جبریل دی جرت نہیں اندر چلا جائے, جبریل دی بھی جرت نہیں اندر چلا جائے. دروازہ کھٹکھٹاندا ہے, اجازت طلب کردا ہے تے پردے دار بیبیاں پردے چوندیاں نے پھیر جاندا ہے. سیدہ فاطمہ زہرا دی روح جڑی قبض امسری تو پرواز کیتی نا, او اسرائیل نے نہیں کیتی, کسے بھلیکھے نہ رہا جے. لوگ آکھ چھڑدے نے منہ بول کے کہہ چھڑدے ہیں جبریل استاد ہے. ہن جڑا سرکار دی بارگاہ چ دروازہ لگا ہے, یا اللہ دروازہ لگا ہے. اللہ فرمایا ایتھے ادب دے تقاضے پورے کر لے. یا اللہ کراں کی دروازہ کھڑکاواں تے محبوب دی نیند خراب ہو جائے گی. اللہ رب العالمین نے فرمایا چھت تے چڑھ. وہ چھت تے گئے, جبریل امین چھت تے پہنچے. اللہ رب العالمین نے فرمایا تو اشارہ فرما, اے جڑی چھت تے نا شک ہو جائے گی, شک ہو جائے گی. یا اللہ کی کراں پھر بھی تیرا محبوب دے آرام چ خلل آئے گا. اللہ فرمایا شک اٹھو کرنی ہے جتھے سرکار دے قدم نے. سبحان اللہ. جتھے سرکار دے قدم لگے ہوئے نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام آرام فرما رہے نے, جبریل نے اٹھ چھت نو شک کیتا, زمین دے تھلے آ گئے, ہن کمرے دے اندر آ گئے نے. عرض کیتی رب العالمین ہن بھی میں اٹھاواں تے بے ادبی ہے, بے ادبی ہے. وہ جاندا ہے جبریل ایتھے ادب دا تقاضا ہے, اپنے سارے معاملات ضائع ہو جان گے اگر ایتھے بے ادبی ہو گئی. عرض کیتی رب العالمین کی کراں سمجھ نہیں آوندی, اے تے سرکار آرام فرما رہے نے, میں اگر انہاں نو انج بازو تو پھڑ کے ہٹاواں تاں وی گل غلط ہے, اگر میں قدم نو پھڑ کے اٹھاواں تاں وی گل غلط ہے, بے ادبی ہو جائے گی. یا اللہ تو میری رہنمائی فرما, مینوں دس میں کراں کی, میں بے ادب بھی نہ بنا, بے ادبی وچ بھی نہ آواں, بے ادبی دے زمرے وچ بھی نہ آواں, تیرا محبوب بھی اٹھ جائے. سبحان اللہ. اللہ دی بارگاہ دے اندر جبریل عرض کردے نے یا اللہ اج میرا امتحان ہے, میں کائنات دے اندر سارے دا تیرے حکم نال امتحان لیندا رہیا. میں ابراہیم علیہ السلام دے کول گیا, او دا میں امتحان لیا, تیرا ذکر کیتا انہیں ادھا مال دے دیتا, تیرا ذکر کیتا انہیں دوجا مال بھی دے دیتا, تیرا ذکر کیتا انہیں آکھا مینوں نوکر رکھ لے. پر یا اللہ اتھے ابراہیم علیہ السلام بھی کامیاب ہو گئے, اسماعیل علیہ السلام بھی کامیاب ہو گئے, آدم علیہ السلام بھی کامیاب ہو گئے. یا رب العالمین سارے کامیاب ہوئے نے. اج جبریل امین دا امتحان ہے, اج میرے امتحان دے اندر میری رہنمائی تو کر دے. اگر قدمہ تو پھڑ کے اٹھانا وا پھر بھی بے ادبی ہے, اگر کندھے تو پھڑ کے اٹھانا پھر بھی بے ادبی ہے. یا اللہ کراں کی
رب کائنات نے فرمایا جبریل قدمہ والے پاسے کھڑا ہو جا، قدمہ والے پاسے کھڑا ہو گیا، یا اللہ ہن کی کراں؟ اللہ نے فرمایا ہن بیٹھ جا، ہن بیٹھ گئے نے، اللہ دی بارگاہ عرض کیتی یا اللہ ہن کی کراں؟ فرمایا اے جبریل اے تیرے کافوری ہونٹ، تیرے ٹھنڈے ہونٹ میں بنائی ایسے واسطے نے میرے محبوب دیاں تلیاں نو چوم لے، میرے محبوب دیاں تلیاں نو چوم لے، تیرے اس لباں دی ٹھنڈک دے نال تے کافوری ہونٹ لگن دے نال میرا سونا محبوب چشمانے مبارک کھول لوے گا۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا اے جبریل قدم چوم میرے محبوب دے، تے شاعر نے لکھیا عرشاں تے جانا لگدا محالے میرے نبی دا بکھرا کمال، تلیاں نو چومیا روح الامین آکھے بلاندا خود ذل جلال، میرے نبی دا بکھرا کمال۔ جبریل نے لب لائے سرکار دی تلیاں مبارکہ دے نال ٹھنڈک سی، کافوری ہون سن، میرے آقا نے چشمانے مبارک کھول کے مسکرا کے فرمایا جبریل کدھر آیا؟ کدی کسی استاد نے ویکھیا جے شاگرد دے ہاتھ چومدا ہے؟ میرا خیال ہے تسی کدی نہیں ویکھیا ہوئے گا کہ استاد شاگرد دے ہاتھ چومے، کدی بھی نہیں ہوندا۔ ایک ایسا استاد جڑا پیر چومی ہوندا ہے، سبحان اللہ، اچھی آکھو ذرا سبحان اللہ، اے تواڈے عقیدے دی گل ہے، اے نقطہ تواڈے عقیدے واسطے وے کہ یارو جے اگر وہ آندا ہے وہ آندے نے عقل و خالی آندے نے کہ جبریل استاد ہے، تے اسی تے کدی کسی استاد نو شاگرد دے ہاتھ چومدے نہیں ویکھیا۔ اے فرشتیاں دا امام ہو کے، فرشتیاں دا سردار ہو کے تے سرکار دے قدم چومی ہوندا ہے، سبحان اللہ۔ نا نا استاد نہیں ہے۔ اچھا لوکاں کیا اچھا جی او سرکار جدو بیت الحرام بیت المقدس گئے، جگہ جگہ سرکار فرماندے رہے جبریل اے کی ہے، جبریل اے کی ہے، جبریل او کی ہے، تے پتہ ہوندا تے پھر پوچھ دے کیوں؟ میں کہ لاندیا پتہ ہوندا پوچھ دے کیوں؟ جے پوچھ دے نا تے تیرے میرے تک پیغام پہنچدا کیویں؟ سبحان اللہ، تیرے میرے تک پیغام پہنچدا کیویں؟ سرکار بول دے او لکھیا جاندا، سرکار بول دے او لکھیا جاندا، جبریل دس دے او لکھیا جاندا تے امت تک علم پہنچ جاندا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا نا معراج، میں جانو حکمت دس رہا کہ ایک حکمت اے بھی سن لو، میرے آقا نا جا رہے نا سفر تے براق دے اوپر سوار نے، میں ہلے براق دی گل اگلے جمعے وچ کراں گا انشاءاللہ، براق دی جڑی بےتابی براق دا جا عشق سی نا سرکار نال میں پیش کراں گا انشاءاللہ۔ براق تے جا رہے نا سرکار نے ویکھیا کہ لال رنگ دی زمین ہے، سرخ رنگ دی زمین ہے، اللہ دے پیارے محبوب علیہ السلام فرماندے نے جبریل اے کیڑی جگہ ہے؟ دیکھو سرکار نو اسی معاذ اللہ اسی تے کہنے نا اللہ نے عطا کیتا ہے علم، عطا اللہ دی ہے، علم عطا اللہ دی ہے، اور وہ اپنے محبوب نو دیندا ہے، سبحان اللہ، محبوبہ نو دیندا۔ فرمایا جبریل اے کیڑی جگہ ہے؟ عرض کیتی سونیا ودھا دے بکھرے والیا اے او جگہ ہے جتھے موسیٰ علیہ السلام دی قبر مبارک ہے، سبحان اللہ۔ ہن کئی آکھدے نے جناب قبر تے نہیں جانا چاہیے تے اپنے انہاں دیکھ لو جا کے تسی قبرستان چل جاؤ تو اپنی قبراں تے جا کے اونچی اونچی روندے نے، سانو آندے نے قبراں تے نہ جاؤ تے اپنی قبراں تے اونچی اونچی روندے نے۔ میرے آقا نے دسیا مسئلہ حل کیتا، دسیا کہ نیکاں دیاں قبراں تے جائیدا ہے، سبحان اللہ۔ ہن ایڈا بڑا انعام سی کہ اللہ دی بارگاہ دے وچ ملاقات، اللہ دا دیدار، ایڈا بڑا اللہ نے مرتبہ دیتا ہے۔ سرکار چاہتے چلو یار چلیے واپسی ویکھاں گے، فرمایا جبریل ٹھہر ایتھے سواری روک، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیوں؟ فرمایا اسی پہلے قبر موسیٰ دے جاواں گے، سبحان اللہ۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمایا پہلے قبر موسیٰ تے پہنچنا ہے۔ ہن حضرت موسیٰ علیہ السلام دی قبر تے پہنچے، سرکار تھوڑی دیر ٹھہرے، جان لگے نا جبریل نے عرض کی یا رسول اللہ ایتھے کی معاملات ویکھے جے؟ ہن جبریل استاد ندے بھی کیوں پوچھدا؟ آندا یا رسول اللہ ایتھے کی ویکھیا، کوئی نظارہ ویکھیا دسو۔ میرے آقا نے فرمایا موسیٰ علیہ السلام اپنی قبر چ کھڑے ہو کے نماز پڑھ دے، سبحان اللہ۔ تے بعض مفسرین و محدثین فرماندے نے کہ موسیٰ علیہ السلام نماز نہیں سن پڑھ رہے، جدوں سرکار نوں آندیاں ویکھیا تے اٹھ کے صلاۃ و سلام پڑھ دے، سبحان اللہ۔
کیونکہ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ انہاں دے اوتے زمین دے اوتے انہاں دے جسم حرام کر چھڑے نے کہ انہاں دے جسم نہ کھان. زمین نبیاں دے جسم نہیں کھا سکتی. اے جناب اوتھے زندہ بھی نے تے اللہ غضب بھی عطا فرماتا ہے. سبحان اللہ. حدیث مبارکہ ہے بخاری شریف مشکات شریف کے اندر حدیث پاک موجود ہے کہ آقا علیہ السلام نے فرمایا کہ اس زمین دے اوتے نبیاں دے جسماں نو حرام کر چھڑیا ہے. تو میرے دوستو میرے بزرگو میرے آقا نے قبر موسیٰ تے جا کے بھی اپنی امت نو سبق دیتا ہے کہ اپنے مومناں دیاں قبراں تے جایا کرو. سبحان اللہ. سرکار نے بھی فرمایا کہ جایا اس واسطے کرو دل دے اندر تواڈے خوف پیدا ہوئے, اللہ دی محبت پیدا ہوئے. تسی جناب قبر نو یاد رکھو, جدو قبر نو یاد رکھو گے گناہ گھٹ ہون گے. سرکار نے ہر لمحہ ہر ویلے ساڈا فکر کیتا, ہر فکر سارا ہر ٹائم ساڈا فکر کیتا. سرکار ساری ساری رات قیام دے اندر گزار دے. کیوں؟ یا اللہ میری امت نو معاف فرما دے, میری امت نو معاف فرما دے. تے اللہ تعالیٰ فرماتا ہے محبوبہ تیرا مشقت چ پینا مینوں بڑا گراں گزردا ہے. محبوبہ کچھ رات جاگ لیا کر, کچھ رات آرام فرما لیا کر. دوستان محترم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے معراج دا واقعہ اگلے جمعے انشاءاللہ آسمان دی تیاریاں, آسمان دی جڑی سجاوٹ ہوئی, کیڑے کیڑے بینر لگے. لوگ آندے نے بینر کتھوں لوا لینا, تساں کتھوں لکھایا ہے, کتھوں آیا ہے, کتھے لکھیا ہے؟ میں تانوں دکھاواں گا. اللہ نے بینر لائے 7 آسماناں تے کیڑے کی لکھیا, کیڑے کیڑے شعر انہاں لکھے سی. اسی بھی شعر لکھنے ہاں کہ اللہ نے اپنی شان نشان لکھیا, اسی اپنی اوقات برابر لکھنے ہاں. تے اللہ نے اس آسمان نو سجایا. پھر وہ جدوں جبریل نو فرمایا نا جا براق لے کے جا میرے محبوب دی بارگاہ وچ, اس براق دا عشق بھی انشاءاللہ تہاڈے سامنے پیش کیتا جائے گا. اللہ تعالیٰ میری حاضری تہاڈی حاضری قبول فرمائے. آمین. واخر دعوایا ان الحمدللہ رب العالمین.